الرحمن الرحیم انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک پڑھ لو بابا بلند اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ پڑھو سارے احباب، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی صلی اللہ علی حبیبی محمد وعلی وصحبہ اجمعین۔ واجب الاحترام حضرات علماء کرام اور مشائخ اہل سنت بالخصوص حضرت قبلہ شیخ عبدالغفور سرسی صاحب زیدہ شرفہ، دیگر احباب گرامی قدر، اللہ تعالیٰ دے پاک گھر دے اندر ذکر امام علی مقام اور ذکر اہل بیت دی اس خوبصورت محفل دے اندر اسی حاضر ہیں۔ انجمن غوثیہ مہریہ دے احباب نے اس خوبصورت پروگرام دا اہتمام کیتا ہے۔ محمد سلیم میروی صاحب دی قیادت دے اندر اللہ تعالیٰ دی پاک بارگاہ دعا ہے کہ رب تعالیٰ حاضری سب دی قبول فرمائے۔ مینوں میرے عزیز محترم مولانا محمد عامر شہزاد صاحب نے حکم دیتا، فقیر حاضر ہے، علماء کرام دی زیارت دا شرف حاصل ہویا، تواڈی زیارت دا شرف حاصل ہویا، اللہ سب نو سلامت رکھے۔ دوستو، براؤ، بزرگو، قرآن پاک دی بڑی مشہور آیہ مبارکہ دا کچھ حصہ میں تھوڑے سامنے تلاوت کیتا ہے۔ 22ویں پارے دے اندر اللہ تعالیٰ نے اس نے بیان فرمایا ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت۔ اللہ تعالیٰ دا ارادہ اے رسول اللہ دے اہل بیت تواڈے بارے چ یہی ہے کہ تواڈے تو ہر قسم دی پلیدی دور کر دے وے، ویطہرکم تطہیرا، اور تانوں ان پاک کر دے وے جویں پاک کرنے دا حق ہے۔ حضرات گرامی قدر، قرآن کریم دے 3 مقامات تے اللہ پاک نے فعل دی تاکید ذکر کیتی ہے اور یقین جانو دل نو بڑی چنگی لگی۔ 3 مقام ایسے ہیں کہ جتے اللہ پاک نے فعل دی تاکید ذکر کیتی ہے۔ یہ ذرا گرامر دی بات ہے، جٹ کے بندیاں نو تو خیر مطلب نہ سمجھ آسی، لیکن میں کوشش کرے نا معنی دے ذریعے بات سمجھ آ جائے۔ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اللہ تعالیٰ نے یطہرکم دی تاکید تطہیرہ دی شکل ایک مقام ہے قرآن پاک دا جتھے ذکر کیتی ہے۔ دوجا مقام 5ویں پارے جتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حاکمیت دا بیان ہے اور سرکار دے فیصلے منن دا بیان ہے، اتھے بھی اللہ نے فعل دی تاکید ذکر کیتی ہے، وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ سبحان اللہ، تسلیمہ، حضور دا فیصلہ منن دے بارے چ اللہ پاک نے فرمایا ان تسلیم کرے مومن حضور دا فیصلہ جویں تسلیم کرن دا حق ہے۔ ان مومن تسلیم کرے رسول دا فیصلہ جویں تسلیم کرنے دا، سارے بولو ذرا، جویں تسلیم کرنے دا حق ہے۔ اتھے آل بیت پاک دی طہارت دا بیان آیا تو فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اللہ تانوں ان پاک کر دے وے جویں پاک کرنے دا حق ہے۔ تے تیجا مقام ہے درود پاک اللہ، درود شریف علی آیت اللہ، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اے ایمان والو میرے یار تے میرے محبوب تے درود پڑھو تے سلام ان بھیجو جویں سلام بھیجن دا حق ہے۔ سبحان اللہ، آکو ذرا محبت نال سمجھ۔ یہ 3 مقام ہیں اور بڑی خوبصورت اور حضور دی عظمت دی بات ہے، سمجھ آ رہی ہے جی؟ فیصلہ منن دی تاکید ہے، یسلموا تسلیما، ان منو جویں منن دا حق ہے، ان تسلیم کرو جویں تسلیم کرن دا حق ہے۔ حضور دی آل بیت دی طہارت دا بیان ہے تو فرمایا تانوں ان پاک کر دے وے جویں پاک کرنے دا حق ہے۔ اور جدوں درود و سلام دا حکم دیتا ایمان والیاں نو تے درود نو بغیر تاکید دے ذکر کیتا ہے، سلام نو تاکید نال ذکر کیتا ہے۔ اے ایمان والو محبوب تے درود پڑھو تے سلام ان پڑھو جویں سلام پڑھنے دا۔ سبحان اللہ، اونچی آواز نال اللہ اکبر۔ حضرات محترم یاد رکھو، اللہ پاک کسے حکم نو ایک کری بیان چ کرے یا 5 ری چ بیان کرے، اس حکم دی ہی اتھارٹی
قسم نال چا بیان کرے یا بغیر قسم دے بیان کرے اسے اس حکم دی ویلیو ایک ہی ہے. سمجھئے تیرا میرا کلام نہیں کہ آپاں اگر گل نو پکا کرنا ہوئے تا ایک گل نو تریاری بیان کرائیں تا ساڑی گل پکی ہوندی ہے, یا گل نو قسم چاہ کے بیان کرائیں تا مڑ گل پکی ہوندی ہے. اللہ تعالیٰ دا کلام اس چیز تو پا کے رب ایک کری چا کوئی حکم دے وے تا او دی اوہ حیثیت ہے, جے رب داری چا کوئی حکم دے وے تا مڑ بھی او دی اوہ حیثیت ہے, کیونکہ کلام اللہ تبارک و تعالیٰ دا ہے. جیڑا رب تاکیدہ نال بیان کرتا ہے نا او دا مطلب یہ نہیں ہوتا کہ رب اپنی گل پکی کر رہے ہیں, او دا مطلب یہ ہوتا ہے کہ جنہ دے بارے پہ تاکید کریں ہے انہاں ہستیاں دا مقام بڑا اونچا ہے. سمجھ آ رہی ہے نا آپ کو محبت نال سبحان اللہ. محترم حضرات غور کرنا ہے محبوب دی اہل بیت دے بارے اللہ پاک نے دیکھو سرکار دی عظمت اور سرکار دی اہل بیت دی عظمت. میں قرآن کریم جو ایک دوجا مقام تلاوت کرے نا سبحان اللہ آنکھوں تے میں قرآن پاک تلاوت کرنا سبحان اللہ. حضرات گرامی قدر اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام جد الانبیاء بڑا مقام ہے آپ دا. میرے نبی علیہ السلام دی بھی جد مبارک سیدنا ابراہیم علیہ السلام آپ کے بارے میں قرآن کریم ارشاد فرماتا ہے کہ آپ نے اللہ دی بارگاہ میں عرض کیتا وَجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَعْبُدَ الْأَصْنَامَ, میرے اللہ مینوں بھی دور رکھ تے میرے بچے نوں بھی دور رکھ. کس بات تم ان نعبد الاسنام بتاں دی عبادت تو. حضرات گرامی قدر اللہ دے پیارے خلیل ابراہیم علیہ السلام دی دعائے رب دی بارگاہ عرض کی تھی میرے مالک وجنبنی مینوں دور رکھ مینوں بچا وبنی اور میرے بیٹے نوں بچا ان نعبد الاسنام کہ اساں بتاں دی عبادت کرائیں. محترم حضرات اللہ دے خلیل کولوں اے دا تصوری کوئی نہیں, حضرت اسماعیل کولوں اے دا تصوری کوئی نہیں. تعلیم امت واسطے کہ اللہ دی بارگاہ پاک وچ عرض کر رہے ہیں وجنبنی وبنی ان نعبد الاسنام جدا مفہوم ہے کہ بتاں دی پلیتی کدے ساڈے نزدیک نہ آوے, بتاں دی عبادت دی پلیتی ساڈے نزدیک کدے نہ آوے. لوگوں خلیل ہوئے جڑا خود عرض کرے مینوں دور کر تے میرے بچے نوں دور کر بتاں دی پلیتی تو, تے حبیب ہوئے جدے گھر دے بارے میں رب فرماوے انما یرید اللہ لیذھب عنکم الرجس, اے آل بیت نبوت اللہ دا ارادہ ہی تواڈے بارے چ کہ ہر پلیتی نوں تواڈے تو اللہ دور فرما دے تے تانوں ان پاک کر دے جویں پاک کرنے دا حق ہے. علماء بھی موجود ہیں پر پنچایت بان والے بندے بیٹھے ہو. مسلمانوں اگلا مقام قرآن پاک جو سنو اللہ نے ہر مومن نو حکم دیتا ہے, ہر مسلمان نو حکم دیتا ہے فاجتنبوا الرجس من الاوثان, بتاں تو بچو اے بت پلید انہاں دی پلیدی تو بچو. تینوں بھی حکم ہے تے مینوں بھی حکم ہے, ہر عالم نو بھی حکم ہے تے ہر پیر نو بھی حکم ہے. کوئی جیڑے وڈے رتبے والا بندہ ہے فقیر ہے ولی ہے مومن ہے عالم ہے اللہ اکبر متقی ہے پرہیزگار ہے, ہر بندے نو اللہ نے حکم دیتا ہے فاجتنبوا الرجس پلیتی تو بچ پلیتی تو دور رہ, بتاں دی پلیتی تو اپنے آپ نو بچا. آل بیت نبوت تے ساڈے وچ فرق ہے, سانو حکم ہے کہ اساں پلیتی تو دور رہاں تے پلیتی نو حکم ہے میرے محمد دے گھر والیاں دے قریب نہیں جانا. یا رسول اللہ زندہ باد. اور مسلمانوں توجہ نال میری بات سنائے. اللہ تبارک و تعالیٰ نے اللہ نے جدا اہل بیت پاک دی پاکیزگی دا بیان کیتا ہے. رب فرمایا اے اہل بیت نبوت اللہ دا ارادہ ہی ہوئے کہ اللہ تواڈے تو ہر پلیتی دور کر دے. مسلمانوں پلیتی دیاں کئی قسماں ہوندیاں توجہ کرائے. کچھ پلیتی ہو جی ہوندی ہے جڑی جسم تے لگ وجے تے لگی ہوئی نظر آندی ہے, کچھ پلیتی ہو جی ہوندی ہے جڑی کپڑے تے لگے تے لگی ہوئی نظر آندی ہے, لیکن کچھ پلیتی ہو جی ہوندی ہے جدا جسم ویکھن نوں تا کوئی نہیں ملدا
وہ نظرہ دے وچ تا کوئی نہیں ہوندی لیکن مسلمانوں عقیدے دی پلیدی ہوندی ہے عقیدے دے اندر وہ پلیدی ہوندی ہے مثلا قرآن کریم نے ارشاد فرمایا انما المشرکون نجس مشرک پلید ہیں مسلمانوں جے تساں مشرکاں دے قریب ون کھڑو ہو کوئی تانوں انہاں دے جسم تے پلیدی لگی ہوئی نظر کوئی نہ آسی کپڑے بھی انہاں دے صاف ہو سن بدن بھی انہاں دا صاف ہو سی لیکن اللہ فرما رہا ہے کہ وہ پلید ہیں یہ کیڑی پلیدی ہے مسلمانوں یہ نظر آون والی پلیدی نہیں یہ پلیدی اللہ اکبر عقیدے دی پلیدی ہے جڑی بندیاں نوں پلید کر دیندی ہے عقیدے دے اندر دل دے اندر نیت دے اندر پلیدی آئی اللہ اکبر اس پلیدی نے انسان کو پلید کر دیتا تو پتہ چلیا بعض اوقات پلیدی جاندار ہوندی ہے بصورت انسان بعض اوقات پلیدی غیر جاندار ہوندی ہے پیشاب دی صورت ہے گوبر دی صورت ہے توجہ کرے آئے اور کوئی ایسی چیز کی جڑی جسم تے لگے تے جناب اللہ اکبر نماز پڑھنا جائز نہ رہے اور توجہ کرائے اللہ فرماتا ہے اے میرے محبوب دے گھر والوں ہر قسم دی پلیدی اللہ تواڈے تو دور کر دیتی ہے مسلمانوں پتہ چل گیا گویا اللہ تعالیٰ نے پاک تے پلید دے پہچانن دا ایک زاویہ تے پیمانہ دے دیتا ہے فرمایا جے پاک پلید بندیاں وچ پہچاننا ہوے تے میرے محبوب دے غلاموں او دی میں پہچان پیا دینا جڑا میرے نبی دی آل بیت تو دور ہوے سمجھ لاوے اوتے پلید ہے کیونکہ کدے پلید محمد دی آل دے قریب ہو ہی نہیں سکتا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان آل بیت کیونکہ اللہ تعالیٰ نے پلیدی نو دور کیتا ہے اے اہل بیت نبوت اللہ نے ہر پلیدی نو تواڈے تو دور کر دیتا ہے جیو جی پلیدیوں میں دیکھنے چاہے یا نہ آوے جسم رکھ دی ہوئے یا نہ رکھ دی ہوئے جاندار ہوئے یا غیر جاندار ہوئے اور رسول اللہ دی آل بیت دے قریب نہیں آ سکتی اور میں تو انہوں پیمانہ پیا دے منا مسلمانوں دین دا ادنا جہاں طالب علموں کے علماء دے سٹیج دے علماء دے دیرے سایہ بیٹھ کے عرض پیا کرنا میرے نبی دی آل بیت دیاں کئی قسمان ہیں آل بیت نسب بھی رسول دی آل بیت آل بیت سکنہ بھی رسول دی آل بیت مسلمانوں آل بیت میرے نبی علیہ السلام دی آل بیت ولد بھی رسول اللہ دی آل بیت اللہ اکبر کوئی اگر نبی دی آل بیت گھر والے جڑے گھر دے اندر موجود ہیں ازواج مطہرات دی شکل وچ اگر کوئی انہاں تو دور ہے تا وہ بھی پلید ہے جڑے میرے مصطفیٰ دے گھر وچ پیدا ہوئے حسنین کریمین دی شکل وچ اگر کوئی انہاں تو دور ہے تا وہ بھی پلید ہے اگر کوئی بنو ہاشم نال بغض رکھدا ہے وہ بھی پلید ہے میرے نبی دے سورے بھی میرے نبی دے گھر دے اندر شامل نے میرے نبی دے داماد بھی میرے نبی دے گھر دے اندر شامل نے تو لا کے دیکھ لے کوئی گھر والے تو دور ہے کوئی ازواج تو دور ہے کوئی اولاد تو دور ہے کوئی سسرال تو دور ہے کوئی دمادہ تو دور ہے ایک عادل سنت ہے جڑے نبی دے سارے گھر والے دے قریب نے سبحان اللہ کیا بات حضرات ہن غور کرائے ذرا ابراہیم علیہ السلام تو نبی مسلمانوں اولاد ابراہیم دیاں دو شاخاں چلیاں حضرت ابراہیم علیہ السلام دی اولاد ابراہیم علیہ السلام دی ذات تو دو شاخاں چلیاں اولاد دے سلسلے چلے اسحاق علیہ السلام دی اولاد اسماعیل علیہ السلام دی اولاد غور کرائے ہندو دے اندر مسجد پاک ذکر امام علی مقام دی محفل جامن والے ہو ایک سلسلہ اسحاق علیہ السلام تو چلے ہے دوجا جناب اسماعیل علیہ السلام تو چلے ہے اسحاق علیہ السلام دی اولاد اللہ نے ہزارہ نبی پیدا کیتے ہیں لیکن اسماعیل علیہ السلام دی اولاد حضرت اسماعیل تو بعد ایک سادہ نبی اللہ پاک نے پیدا کیتا ہے دوجا کوئی نبی نہیں آیا لیکن جدا انہاں دوواں سلسلیاں دا تقابل اوور آل کیتا جائے پڑھو علماء دیاں کتاباں اصول دیاں کتاباں پڑھو بنو اسماعیل تے بنو اسحاق دا جدا تقابل کیتا جائے پوری نسل دا تقابل ایک نسل دا دوجی نسل نال کیتا جائے تب واضح علماء کتابیں لکھ کے گئے نے اگرچہ اسحاق علیہ السلام دی اولاد ہزارہ نبی ہیں پر سلسلہ نسب او افضل ہے جدے وچ محمد پاک پیدا ہوئے نے سبحان اللہ
توجہ ہے صحیح؟ کیا بات اس واسطے اردو دا شاعر آتا ہے ادھر ہزاروں نبی و مرسل ادھر وہ تنہا کھڑے ہوئے ہیں سبحان اللہ سبحان اللہ ادھر ہزاروں نبی و مرسل ادھر وہ تنہا کھڑے ہوئے ہیں ہمارے آقا تو مرتبے میں سب سے آگے بڑھے ہوئے ہیں ہمارے آقا تو مرتبے میں سب سے آگے بڑھے ہوئے ہیں سبحان اللہ اچھی آواز نالا کو سبحان اللہ یہ جڑا میں تقابل پیش کیتا ہے فرد دا فرد نال تقابل نہیں کیونکہ اولاد اسماعیل جڑے غیر نبی ہیں انہاں نالوں نبی افضل ہیں اولاد اسحاق والے لیکن جدا اوورال مقابلہ ہو سی تے مڑ بنو اسماعیل افضل ہو سن آؤ میں حدیث پاک سنا کے اگاں ٹورا اللہ تعالیٰ نے میرے نبی علیہ السلام نو شان دیتی سرکار خود فرمایا ان اللہ تعالی خلق الخلق اللہ مخلوق نو پیدا فرمایا فجعلنی فی خیر جڑی سب تو بہتر آئی ہو دے وچ اللہ میں نو پیدا کیتا ثم جعلہم فرقتین پھر اللہ نے مخلوق دے دو گروہ پیدا کیتے ثم جعلنی فی خیرہم فرقتن جڑا سب تو اونچا گروہ آئی ہو دے وچ اللہ نے میں نو رکھیا پھر اس گروہ دے وچ اللہ نے قبیلیاں دی تقسیم کیتی ثم جعلہم قبائل اللہ نے او دے وچ قبیلے بنائے جڑا سب تو اعلی قبیلہ آئی ہو دے وچ اللہ نے میں محمد نو رکھیا پھر انہاں قبیلیاں اس قبیلے دے اندر ثم جعلہم شعوبا اللہ نے خانداناں دی تقسیم فرمایا جڑا سب تو اونچا خاندان ہے او دے وچ میں محمد نو رکھیا پھر خاندان وچ گھر بنائے جڑا سب تو اونچا گھر ہے او دے وچ میں محمد نو رکھیا میں گھر دے اعتبار نال بھی اونچا میں ذات دے اعتبار نال بھی اونچا اور مفہوم دا سن لو قریش دے قبیلیاں وچوں سب تو اعلی قبیلہ بنو ہاشم ہے کیونکہ سرکار دے وچ آئے بنو ہاشم دے وچوں او افضل ہیں جڑے حضرت عبد المطلب دی اولاد ہیں عبد المطلب سرکار افضل ہیں عبد المطلب دی اولاد افضل ہے اولاد عبد المطلب وچوں توجہ کرائے سبحان اللہ حضرت عباس امیر حمزہ تے حضرت عبداللہ اے افضل ہیں توجہ کرائے مسلمانوں غور نال پھر انہاں دی اولاد وچوں میرے نبی دا تا جوڑی کوئی نہیں سرکار تو ہٹ کے باقی جتنی اولاد ہیں سرکار ابو طالب ہے ابو طالب دی اولاد جناب عباس پاک دی اولاد جناب امیر حمزہ دی اولاد انہاں وچوں حضرت ابو طالب دی اولاد سب تو افضل ہے مولا علی جعفر طیار حضرت عقیل اللہ اکبر تے انہاں ترے بھراواں وچوں اللہ نے علی نو سب تو اونچا مقام عطا فرمایا حضرات توجہ فرمائے اگے نہ بھراواں دی اولاد آ گئی اگے نہ بھائیاں دی اولاد آ گئی تمام بنو ہاشم وچوں مولا علی دی اولاد سب تو افضل ہے علی پاک دے 14 پتر یا 18 پتر مولا علی دے 18 پتر اگرچہ خون سارا علی دے پر جو مقام حسن حسین دا ہے او علی دے باقی پتراں دا مقام نہیں ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان آل بیت شان آل بیت حضرات گرامی توجہ فرمائے اولاد تا ساری مولا علی دیئے لیکن مقام حسنین کریمین دا حضرت بی بی زینب پاک دا حضرت ام کلثوم دا سب کو افضل ہے کیوں کہ بی بی زہرا دے وچوں نے جتنے محمد کریم علیہ السلام دا مسلمانوں تعلق آ گیا پھر وہ بچے ساریاں تو اعلیٰ ہو گئے ساریاں تو افضل ہو گئے سب کو اونچا مقام حسنین کریمین طیبین طاہرین دا ہے میرے دوستوں میرے بھائیوں میرے میرے نبی علیہ السلام دے بچے اللہ دی قسم ہے تمام نبیاں دی غیر نبی اولاد ایک پلڑے وچ رکھو مولا حسن تے مولا حسین دوجے پلڑے وچ رکھو اللہ دی قسم ہے جو مقام تے جو وزن حسنین کریمین دا ہے اللہ نے کائنات وچ اور کسے نوں نہیں عطا فرمایا سبحان اللہ
اے اولاد علی دے بی بی زہرا دے شہزادے سب تو افضل ہیں، سب تو اعلیٰ مقام رکھ دینے، سب تو اونچی شان اور مقام دے حامل نے۔ آؤ دراؤن میرے نبی نے مڑ انہاں دوواں شہزادے ہیں جڑی تقسیم کی دیئے، کیا خوبصورت تقسیم ہے، توجہ کرائے علماء موجود ہیں۔ ایک حدیث ہے کہ میرے نبی علیہ السلام نے فرمایا سر تو لے کے ناف تک میرا حسن میں محمد دی تصویر ہے، ناف تو لے کے جناب پیران تک میرا حسین میں محمد دی تصویر ہے۔ اس صحیح حدیث ہے، علماء کو تساں سنی ہو سی، کتاباں میں تساں پڑھی ہو سی۔ حضرات گرامی میرے نبی فرمایا سر تو لے کے سینے تک حسن میری تصویر، اور سینے تو لے کے پیران تک حسین میری تصویر۔ یہ دا برعکس کیوں نہیں ہویا، یہ دا الٹ کیوں نہیں ہویا؟ اللہ انجا کریا کہ مولا حسین نو اتلے وجود نال مشابت جا دے ویا، قلم وجود نال مولا حسن نو مشابت دے ویا، لیکن ان نہیں، اللہ نے اتلے وجود محبوب دے نال حضرت امام حسن نو مشابت دیتی ہے، اللہ نے قلم وجود نال امام حسین نو مشابت دیتی ہے۔ تمہیں شہزادے ملاؤ چا محمد پاک دی شکل بن جائے۔ اور غور کرو ایک کیوں ہوئے، توجہ نال میری بات سننا، یاد رکھو لوگو، علماء فرماتے ہیں کہ اتلے وجود تو سرداری دا اظہار ہوتا ہے اور قلم وجود تو بہادری دا اظہار ہوتا ہے۔ سبحان اللہ، کیا بات، توجہ ہے نا صحیح؟ سبحان اللہ۔ اتلا وجود سرداری دی علامت چہرہ، سرداری دی علامت سر، سرداری دی علامت سینہ، سرداری دی علامت اتلا وجود سرداری دی علامت، اور ناف تو تلے والا وجود جرت دی علامت، کیونکہ پیران تے کھڑے ہو مردنا جرت۔ جنا امیر معاویہ دے نال حضرت امام حسن دا معاملہ آیا ہے، مسلمانوں خلافت دے کے مولا حسن نے سرداری دا اظہار کیتا ہے، جڑی سرداری میرے نبی نے دیتی آئی، انہی بنی ہادہ سید، میرا ایک پتر سردار ہے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ وہ لمڑا سرداری نہیں ہوندہ، دیونا سرداری ہوندہ ہے۔ لمانا لے سردار نہیں ہوندے، دیوانا لے سردار ہوندے نے۔ حضرت معاویہ صحابی رسول انہاں دی عظمت و سلام ہے، لیکن سرداری دا اظہار صلح امام حسن دے اندر مولا حسن دی ذات کو ظاہر ہویا ہے، کیونکہ میرے نبی فرمایا میرا ایک بیٹا سید ہے، لعل اللہ ان یصلح بین الفئتین المسلمین العظیمین مسلمتین العظیمتین۔ میرے نبی فرمایا اللہ دو مسلمانہ دیاں عظیم جماعتیں اس میرے بچے دے ذریعے صلح کروائے گا۔ تو مسلمانوں جدو حضرت معاویہ دے نال مسئلہ آئی، اس وقت مولا حسن دی سرداری دا اظہار ہویا، تے جدو کربلا وچ یزید نال مقابلہ ہویا، اس وقت مولا حسین دی جرت دا اظہار ہویا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ احباب گرامی قدر توجہ فرمائیے، ایک اور حدیث سماعت فرماؤ۔ امام بی بی زہرا پاک میرے نبی علیہ السلام دی بارگاہ پاک حاضر ہوئیاں، انہاں دوواں شہزادیاں نو لے کے تے عرض کیتی بابا جان اپنے بچیاں نو کو جتا کرو۔ میرے نبی علیہ السلام نے کہہ دیتا، حدیث چاہتا ہے مولا حسن نو گود وچ پا کے نبی علیہ السلام فرمایا فَأَمَّا الْحَسَنُ، بہرحال میرا بیٹا حسن فَلَهُ هَيْبَتِي وَسُودَتِي، میں اپنے اس بچے حسن نو اپنی سرداری عطا کی تھی، اپنی حیبت عطا فرمائی، تے مولا حسین دی جدا ماری آئی۔ میرے نبی فرمایا وَأَمَّا الْحُسَيْنُ فَلَهُ جُرَّتِي وَجُودِي، میں اپنے بیٹے حسین نو اپنی بہادری عطا کی تھی، اپنی سخاوت عطا کی تھی۔ لوگوں یاد رکھو ہمیشہ کمائیاں جاون والیاں چیزاں دیون دے قابل ہوندیاں، تے جڑیاں چیزاں کمائیاں نہ جا سکن او بندہ کہنوں دے ہی نہیں سکدا۔ سرداری کسے نو نہیں دتی جا سکتی، حیبت کسے نو نہیں دتی جا سکتی، بہادری کسے نو نہیں دتی جا سکتی، ایک تو دوجے وال بہادری منتقل نہیں ہو سکتی، لیکن کائنات وچ وسن والے لوگوں میرا نبی او کچھ بھی دیندا ہے جڑا کائنات وچ کوئی نہ دے سکے۔ سبحان اللہ، فرمایا میرا حسین اے واسطے میری بہادری، میری سخاوت، میرا حسن اے واسطے میری سرداری،
مولا حسن دی سرداری دا اظہار بھی کائنات نے ویکھیا، حسین دی جرت دا اظہار بھی کائنات نے ویکھیا۔ جدوں کربلا دے میدان وچ پیر حسین آیا، لوگوں دکھاں وچ پلان والے لوگاں دے، دکھاں دے وچ جمے پلے لوگاں دے، جنہاں شروع تو دکھ ویکھے ہوویں، مصیبتاں ویکھیاں ہوویں، مسلمانوں انہاں دی زندگی جتنے دکھ آ ونجن وہ برداشت کر جاندے نے، کیونکہ دکھ سمجھ دی عادت پئی ہوئی ہوندی ہے۔ تے امیراں دے پتراں نوں اگر دکھ آ جاویں، جنہاں مسلمانوں وزیر اعظم ہاؤس وچ وقت گزارے ہوویں، جنہاں محلاں وچ وقت گزارے ہوویں، ایئر کنڈیشن کمریاں دے وچ وقت گزارے ہوویں، جنہاں کدے کئیاں چاہ کے ویکھیاں نہ ہوویں، جڑے کدے کھیتاں وچ کمائے نہ ہوویں، جنہاں کدے دکھاں دا سامنا نہ کیتا ہوئے، جے اچانک دکھ آ ونجن انہاں نوں دکھاں نوں برداشت کرنا بڑا مشکل ہوندا ہے۔ اللہ دی قسم ہے دنیا وچ بڑے امیر سن، پر امام حسین تو ود کے کوئی امیر نہیں۔ مسلمانوں اتھے دنیا دے امیراں دے پتراں دے کھجاونے یورپ وچوں آویں، مسلمانوں کپڑے یورپ وچوں آویں، حسین تے حسن پاک ہوئے کہ جنہاں دے کپڑے جنت الفردوس وچوں آندے نے۔ کون امیر جڑا انہاں تو ود کے ہوئے؟ امام حسین پاک جدوں کربلا دے میدان وچ آئے، حسین تو وڈا تعمیر کوئی نہیں کائنات وچ۔ مسلمانوں صحابہ تلیاں زمین تے نہ لگن دیندے، اتنی محبت تے پیار کردے ہن، پر جداں میرے رسول دا اے نواسا میدان کربلا وچ آیا، مسلمانوں ظلماں دیاں دھیریاں گل پیاں، دکھاں دیاں جناب والا طوفان چل پے، بھوک بھی ہے، پیاس بھی ہے، جاناں دا جناب کمی دا سامنا بھی ہے، مالاں دی کمی دا سامنا بھی ہے، پردیس بھی ہے، سارے امتحان کٹھے آئے، لیکن اللہ دی قسم ہے حسین نے ساریاں دا مقابلہ کیتا۔ کائنات حیران ہو گئی، رب روحاں وچ اعلان کیتا کوئی ساڈے نال نبھا سکدا ہے، او گھر بسدے چھوڑ کے کوئی صابر یارو جنگلاں ڈیرا لا سکدا ہے۔ میرے پیر شبیر دی روح بولی مولا یہ عاشق رنگ دکھلا سکدا ہے، توڑے پانی دینا بوند ملے وچ درے دے وقت نبھا سکدا ہے۔ او جے کو دانش دارا کھیر پلاوے چڑھ سانگ قرآن سنا سکدا ہے۔ سبحان اللہ، شہدائے کربلا، شہدائے کربلا، علماء اہل سنت۔ دو محرم الحرام نو کربلا وچ آئے، آگے خیمے لگے، کربلا دی زمین مٹی آپ نے چوائی مٹھ وچ رکھی۔ مسلمانوں زمین کربلا دے نال امام علی مقام دا مکالمہ ہویا۔ اللہ اکبر، کربلا دی مٹی نے آکھیا حسین میں مدت دی سری تے سکی ہوئی زمین تو لطیف مزاج ہے، نزاکت والا تیرا مزاج ہے، قبلہ تیرے نال بچے معصوم ہیں، میرے تے ڈیرا نہ لا، میری آبادی ناممکن ہے، تے پردیسی تیرے لانا، تو امیر لطیف نظر دائیں، تیرے قابل آب و ہوانا، تینوں مشورہ دے سا او بل واپس بن اے بن آرام دی جانا، اتھا لکھاں والی سٹ داوے گئے تو قسمت نو ازمانا۔ امام دا جواب آیا او ہور سدا کر ہن جڑے ٹر گئے اتھوں، تے میں تاجر ہاں جنت دا، میں اتھا نور محل تعمیر کرے سا، ہر رشتے دار دی رد دا، میں کڈے داویں دے فقط ظہر تائیں، اوڈے موقع تو خدمت دا، جنا ریت تیری وچ خون رلایا، والا رنگ دیکھی قدرت دا۔ زمین کربلا نے آکھیا حسین کیڑی پاور لے کے آیا، مینوں جو آباد کرنا چاہنا ہے، تیرے کولوں طاقت کیڑی ہے، پاور کیڑی ہے؟ سنو مسلمانوں، امام دی کیڑی پاور آئی؟ آپ نے فرمایا اما فاطمہ نال وضو دے مینوں کھیر پلایا ہے، او پیے تاثیر جو نام عربی لب چسایا ہے۔ اما فاطمہ نال
وضو دے مینوں کھیر پلایا ہے او پیے تاثیر جو نانے عربی لب چسایا ہے میں دشمن دی فوج ہوئے تے کلا مار مقاماں گا اے دھرتی تو نہ گھبراویں میں بھی نہ گھبراواں گا سبحان اللہ نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری زمین کربلا نے سوال کیتا امام دولت دے لالچ تے آئے ہو حکومت یا بادشاہی دے چکرے جائے ہو فرمایا ایو جیاں بادشاہیاں میرے قدمیں جو نکل دیاں میں کیوں آیا فرمایا دین دی خاطر ٹریا آیا میں چھوڑ کے ٹھنڈیاں چھاواں نوں دین دی خاطر ٹریا آیا میں چھوڑ کے ٹھنڈیاں چھاواں نوں جنت دے باغ بغیچے او ویکھ دے میری آراواں ریت تٹی تے جا وچھا کے ہاشمی نال سماواں گا اے دھرتی تو نہ گھبراویں میں بھی نہ گھبراواں گا سبحان اللہ دو محرم نو خیمے لگے 3 4 5 6 7 نو پانی بند ہویا امام علی مقام تے 8 گزر گئی 9 گزر گئی لوگوں 9 گزر گئی رات جدا 9ویں تے 10ویں دی آئی حضرت گرامی بابا فرید الدین گنج شکر رضی اللہ تعالیٰ عنہ پاک پتن دا تاجدار کتاب کا نام راحت القلوب ملفوظات بابا فرید دے جمع خواجہ نظام پاک کی تن آپ فرمیندے ہیں عشاء دی نماز تو بعد امام علی مقام نے شہزادہ علی اکبر کو فرمایا میرا پتر من کربلا دے میدان دا چکر کٹ گیا معائنہ کر گیا لوگو شہزادہ رسول جگر گوشہ بدور شبیہ محمد مصطفیٰ علیہ السلام شہزادہ علی اکبر کربلا دے میدان چایا ویکھیا ایک عورت جڑی جھاڑو پئی دیندی ہے میدان کربلا وچ صاف پئی کردی ہے کربلا دا میدان علی اکبر پاک نے پوچھیا اماں تو کون ہے کیوں پئی میدان صاف کرنی ہے تیرے بچے تا ایتھے کوئی نہیں آئے ہوئے تیرا خاندان تا کوئی نہیں آیا ہویا 3 مرتبہ آواز دیتی جواب نہ دارت آپ واپس مڑے امام پوچھیا میرا بچہ کے ویکھ آئے ہیں عرض کی تھی ابا جان ایک بی بی نو ویکھے آئے پہچان نہیں سکیا کون آئی وہ کربلا دا میدان جھاڑو دے کے صاف پئی کر دی آئی میں نو سمجھ نہیں آئی ہو اماں کون آئی فرمایا میرا پتر میری ماں فاطمہ زہرا آئی درد اولاد دا او دلی دادا ہوتا ہے ہوتے ماں پیو نو پتر پیارے ماں پیو ساری عمران روے جاندے نور اکھاں دے مارے پہنا لکھ لکھی خوشیاں کر دین تے جدا پیرن چڑھ دینا کھارے میں صدقے علی دے پتر کولوں جدے گھر دے ڈر گئے سارے رات عبادت دے اندر گزر گئی دامی دا دے چڑھیا لوگوں ایک پاسے ہزاراں خط لکھانا لے 18,000 خطوط امام حسین نو بھیجنا لے کھلوتے ہیں جنہاں کیا امام جلدی آ اساں تیری جماعت ہیں تے تیرے بابے علی دی جماعت ہیں اساں تیرے گروہ ہیں تے تیرے بابے علی دا گروہ ہیں آؤ امام ساڈی قیادت کرو یزید تیرے مکرم تے نہ چھوڑو ایک دھمکی لائی یزید نے دولت دا لالچ دیتا سارے پھر گئے ایک پاسے تا اے مردودان تے دوجے پاسے تاریخ تبری دے اندر لکھیا پہ ہے جابری قبیلے دے 2 نوجوان بھرا ماؤں بھران تے پیوں پتریران مسلمانوں بکریاں تے بھیڑاں دا ریوڑ لے کے اپنے قبیلے وچوں نکلے تے کربلا دے میدان آ گئے اے دوویں بھرا ماں دے پاسو بھران پیو والے پاسو پتریران اے دوویں کربلا دے میدان چائے ویکھیا ایک پاسے ہزاراں دا لشکر تیر تلوار کماناں نیزے تیار پے ہوندے دوجے پاسے 72 بندیاں دی جماعت جڑے ہزاراں دی تعداد وچ اوتھے لعنت پئی وسدی ہے تے جڑے 72 دی تعداد وچ اوتھے رحمت پئی وسدی ہے سبحان اللہ
اللہ اکبر انہاں دوواں بھراواں مال چکیا تے امام حسین دے کول آ گئے امام دی بارگاہ جائے پہچان دے کوئی نہ آکھن لگے قبلہ تساں کون ہو پردیسی دسو تہاڈا نام کی ہے اے لشکر اگوں کہندا ہے تساں 72 بندے ہو اے معلوم ہوندا ہے تہاڈے نال لڑن آئے کھلوتے تعارف تے کرواؤ تساں کون ہو امام فرمایا او میرے پترو میں فاطمہ زہرا دا پتر علی دا لالا محمد دی آلا میرا نام حسین ابن علی ہے قدمہ تے ڈھے پہ دوئیں برا آکھن لگے قبلہ سانو تا پتہ ہی کوئی نہیں تساں آئے ہوئے ہو اللہ اکبر میرے نبی دے گھرانے والے ہو تساں ساڈے مہمان ہو اساں میزبان ہے حضور مسئلہ کیے آپ نے فرمایا ہے کوفے دے لوگ ہیں شام دے لوگ ہیں مینوں بلا کے 18,000 خط لکھ کے بلا کے جدا میں اتنے آیا یزید دے پاسوں آ کے تلواراں چاہ کے آ گئے ہن لڑنا چاہتے ہیں میرے نال اے یزیدی ٹولہ ہے اللہ دی قسم لوگوں دھاڑا مار کے رومن لگ گئے تمہیں بھرا آکھن لگے حسین اسائے ریوڑ واپس بھیجنے ہیں تیری فوج دے سپاہی بننے ہیں اسی عراق میں بشندے ہیں سارے تا بغیرت کوئی نہیں سے اللہ اکبر سانو اپنی فوج قبول فرما دو امام فرمایا میرے پتروں کو 18 سال دیاں عمرانے ایک 19 سال دے ایک 18 سال دے چڑھتیاں جوانیاں میرا بچہ میں اپنے اولاد قربان کر دے سا میں دوجیاں دے بچے قربان کراون کوئی نہیں آیا انہاں پیر پکڑ لے انہاں کیا سا واپس ہی کوئی نہیں جاونا تو آلے رسول ہیں جگر گوشہ بطول ہیں سانو محروم نہ رکھیں اس فضیلت دے کولوں قبلہ سا واپس کوئی نہیں جاونا جدا امام فرمایا میری طرفوں تو انو اجازت بلکہ حکم ہے کہ چلے جاؤ اور رو پہ تینوں چھوڑ کے اس حالت جائیے قیامت والے دن سرکار دے سامنے کی میں جاسوں اللہ اکبر جنا پیر پکڑے امام راضی ہو گئے تلواراں پکڑائیاں تے پیدل چل کے دوویں بھرا میدان کربلا وچ گئے مسلمانوں راوی لکھ دینے ان لڑے کہ یزیدیاں دے چھکے چھٹ گئے کئیاں بے ایماناں نو جہنم واصل کیتا توجہ کرے آئے ہندوآں نے لڑائی عین عروج تے پہنچ گئی دوویں بھرا شدید لڑائی پہ کریں دن اچانک لڑائی دے وچوں دوڑ کے لڑائی چھوڑ کے امام دے کول آ گئے جدا امام دے کول آئے میرے امام فرمایا میرا بچہ گھبرا گئے ہو تلواراں دی جھنکار ویکھ کے گھبرا گئے ہو لڑائی چھوڑ کے میرے کول آ گئے ہو توجہ کرائے آل بیت نال پیار کرنے والو نبی دے گھرانے نال محبت کرنے والو میں قربان ونیا ایک گل ساری نصیباں دیئے ایک گل ساری محمد کریم دی نظر دیئے ایک گل ساری میرے نبی علیہ السلام دی قبولیت دیئے تارو ندیاں آتے مارو بیلا خواجہ غلام فرید فرمیندے تارو ندیاں آتے مارو بیلا وہ مچی اٹھ فجرے چھڑ گئیاں جت والواتت بجلی بجدی مچیوں سے کھاڑے پئیاں جنہاں نے رمز ماہی دی نہ پائی وہ چورانے کھس لیاں غلام فریدہ تو خیری آمن جڑیاں باج چھڑو چھڑ گئیاں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت علماء اہل سنت حضور والا جڑے نظر تو معروم ہو جامن جڑے کہندے فیض تو معروم ہو جامن وہ یزید بن کے آل رسول دے مقابلے جائے کھلوتے ہوندن تے جنہاں تے محمد کریم دی نظر پہ بنے وہ بکریاں چراوانی آمن تے شہیدان کربلا وچ شامل ہو جاندن مسلمانوں دوویں بھرا جدا توڑ کے واپس امام دے کول آئے میرے امام پوچھا میرے پترو لڑائی تو کر گئے ہو کیوں آئے ہو واپس اللہ دی قسم ہے جس نے جملے میں پڑھے میرے لوں وچوں انہاں بچیاں واسطے انہاں حسین دے سپاہیاں واسطے
دعا نکلی ہنجو بھی آ گئیاں سنو انہاں بچیاں نے آکھیا نوجواناں نے انہاں آکھیا آقا لڑتے بدیاں سے ذہن خیال آیا ایک ایک کر کے اسی شہید ہوندے پے اسی گنتی دے چند بندے ہیں اے ہزاراں دا لشکر ہے ایک ایک کر کے شہید ہوندے پے لڑتے بدیاں سے تے خیال آیا تڑپ گئے ہیں تواڈے کول آئے ہیں تساں امام حسین ہو رسول دی اولاد ہو اللہ دی بارگاہ وچ عرض کرو اسا شہید بھی ہوندے رہیے تے نویاں زندگیاں بھی دیندا رہے اٹھی کے لڑتے بھی رہیے قیامت تک کربلا دی جنگ رہے اے بے ایمان تواڈے تک نہ آ سکن سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ امام رو پہ تے فرمایا میرا بچہ سا امتحان دیوانا ہے اللہ دی رضا آئے میں حضرات گرامی گئے تے وال شہید ہو گئے میرے امام چاہ کے واپس لے آئے ہکو خون سائی بکھو بکھ نصیب کئی گستاخ بن گئے کئی بن گئے ادیب کئی حبشی تے کرنی وہ بن گئے خطیب کئی رول رول کے مر گئے کئی رلے قسم نصیباں دی بازی مقدر کم سبحان اللہ کیا بات حضرات محترم بعض لوگ کربلا دا واقعہ بیان کریں گے محبت دے ٹھیکیدار بھی بن دیں تے ان معلوم ہوتا ہے انہاں دی ساری گفتگو تو کہ جی میں امام نو واقعی نہ لبی کربلا امام نو راہ کوئی نہ لبا نہیں تا امام نکل جاویں امام دی قربانی نو مڑ اس انداز نال پیش کریں کہ جدوں قربان ہو گئے پچھو جناب سرے پٹھیاں پائیاں گئیاں پتہ نہیں ہائے بائے کے کیتا گیا لوگوں اللہ دی رضا تے چلنا لے کدے بھی قربانیاں دے کے اپنیاں قربانیاں دی بے قدری نہیں کریں دے کہ خیال ہے حسین مجبور آئی حسین بے بس آئی حضرات توجہ کرو تواڈے رقبے بارانی ہیں آباد کیتے ہوئے ہر بندے اپنے رقبیاں دے وچ ٹوبل لائے ہوئے میں تواڈے کول پوچھنا رقبہ بھی تواڈا ہوے تربین بھی تواڈی ہوے تے تانوں کوئی بندہ باہروں آ کے پانی نہ لاون دے وے ہو سکدا ہے بولو سارے بھائی رقبہ بھی تواڈا تربین بھی تواڈی ٹیوبل بھی تواڈا تے کوئی باہروں آ کے تواڈے رقبے دا پانی ٹیوبل دا پانی تواڈے رقبے نوں نہ لگن دے وے کیویں ہو سکدا ہے مسلمانوں اے جڑا فرات دا پانی یزیدیاں بند کیتا ہی پتہ ہی وے کتھوں نکلدا ہے فرات پڑھو بخاری شریف میں پوری ذمہ داری نال عرض پیا کرے نا میرے نبی فرمایا دنیا دے دو دریا جنت وچوں نکل دے تے زمین تے چل دے انہاں دا ماخذ جنت انہاں دا منبع جنت انہاں دا چشمہ جنت باقی سارے دریا پہاڑاں چوں نکل دے دو دریا جنت چوں نکل دے او کیڑے دریا ہیں میرے نبی فرمایا مصر والا نیل تے عراق والا فرات یہ دوئے جنت جو نکل دے مسلمانوں کربلا دی جنگ فرات دے کنارے دے ہوئی ہے تے جس جنت جو دریا نکلدا ہے اس جنت دا سردار حسین ہے او تو رقبے دا مالک ہوے ٹیوبل دا مالک ہوے او تیرے ٹیوبل دا پانی کوئی نہیں روک سکدا تیرے تے کہ تو رقبے نوں نہ لا فرات جنت جو نکلدا ہے جنت دا سردار حسین ہے یزیدیاں دی کہ جرت آئی پانی روکے نا پر ساڈے بزرگاں فیصلہ کر دیتا میاں محمد بخش صاحب نے آکھیا طاقت ہوندیاں او زور نہ لایا سبحان اللہ کیا بات کیا بات امام حسین دی قربانی دی بے قدری کردے ہو محبت دی آڑ سنو میاں صاحب فرما گئے طاقت ہوندیاں او زور نہ لایا تے بیٹھے من رضائی طاقت ہوندیاں زور نہ لایا او بیٹھے من رضائی
پانی باج پیاسے ٹر گئے او دین دنیا دے سائیں سبحان اللہ اصل مسئلہ کہ آئی کیا بات جتنا بڑا امتحان ہوئے اتنا بڑا مقام ہوئے جتنی مشکل امتحان دی گھڑی ہوئے انہوں جی میں پاس کرو انہیں مقام تے نمبر مل دینا امتحان آج تک توجہ کرائے اللہ نے 5 امتحانہ دا ذکر کیتا ہے قرآن پاک میں 5 طریقے نال بندے نو آزمائنا ضروری نہیں جو ہے 5 ہکے بندے کو زندگی ہو دے کو 5 چیزیں چونوں آزماوے نہیں یہ بھی ضروری نہیں بعض بندے نو ایک کے چزما لیندے بعض نو 2 چزما لیندے بعض نو 3 اور یہ بھی ہو سکتا ہے کہ بعض نو 5 امتحاناں وچ چزما لوے لیکن حضرات ایک وقت ایک تو ازما دوجے وقت دوجے تے ازمایا تیجے وقت تیسرے تے ازمایا چوتھے وقت چوتھے تے ازمایا یعنی زندگی دے مختلف مراحل امتحاناں تو ایک بندے نو ازمایا لیکن مسلمانوں جے کربلا دی تاریخ پڑھو نا اللہ نے 5 امتحان امام حسین کو لین تے مختلف اوقات جنہیں نہیں لے ہکے وقت چلائے ہکے وقت چلائیں کہ نہیں لے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ یہ 5 امتحان بھوک پیاس مالاں دی کمی جاناں دی کمی پھلاں دی کمی اللہ نے سارے حسین تے پارت کیتے نا میدان کربلا وچ لیکن جی میں حسین پاس کیتے نا کائنات حیران ہو گئی ہے مسلمانوں نبی دے نواسے نے جی میں انہا امتحانہ دا سامنا کیتا ہے اسا خاتم آل محمد دے او ساڑی جد دے جان حسین جتے پتر برا سب راہ خدا لایا پوئے سان حسین یاد ہے آج تک دنیا نو اور جنہیں پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ ویسا میڈا دین ایمان حسین سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شہداء کربلا علماء اہل سنت سبحان اللہ کو اونچی آواز میں اللہ اکبر حضرات گرامی قدر جدوں اپنی اولاد دیاں قربانیاں دا ویلا آیا ایک شہزادے دی قربانی دے حوالے نال میں ذکر کرنا مسلمانوں 14 سالاں دا بچہ ہے نام امام قاسم ہے بیٹا مولا حسن دا ہے چاچا جان دے کول آئے ماں نے بھیجیا میرا پتر بنو چاچے نو کوئی اجازت دے میں تسی بھی کربلا وچ جاؤ نانے دے دین واسطے قربان ہو جاؤ مسلمانوں جدوں آئے امام حسین پاک دی بارگاہ دے اندر میرے نبی دے شہزادے مولا حسن دے فرزند پاک شہزادہ قاسم آگے عرض کی تھی چاچا اجازت دے میں بھی نانے دے دین تے قربان ہو جاواں لوگوں امام نو امام حسن یاد آ گئے بڑے بھرا یاد آ گئے بچھڑ گئے سجنا دیا تانگا او میرے اجڑے گجڑے درد جگائے بلک بلک پردیسیاں کانا میری اکھیاں سامن لائے بھرا یاد آ گیا مولا حسن یاد آئے امام دی اکھیں جو آنسو آئے فرمایا میرا پتر تو میرے حسن ویر دی نشانی ہے میرے باپ دی جگہ تے میرے ویران اللہ اکبر میرے بڑے بھرا مینوں نانو اللہ اکبر جدا بھی یاد آندی ہے میں تیرا چہرہ دیکھنا تے مینوں حسن ویر یاد آ جاندے میرا بچہ میں اپنے بچے تک قربان کر سکنا لیکن میں اپنے حسن ویر دی گودی نہیں اجاڑ سکتا واپس چلے جاؤ حضرت قاسم پاک واپس آ گئے ماں نے پوچھا میرا پتر واپس کیوں آئے عرض کی تھی اماں چاچے اجازت نہیں دیتی مسلمانوں ماں دا جذبہ ویکھو مولا حسن دے گھر والیاں دا جذبہ ویکھو فرمایا میرا بچہ تیرے ابے نے ایک خط لکھ کے مینوں دتا ہے یہ جڑی بات میں بیان پیا کرے نا
علامہ ابو الحسنات شاہ صاحب سید زادے ابو البرکات شاہ دے چھو بڑے بھائی اور آکے غم کتاب دے اندر انہیں اس رو نکل کیتا ہے بی بی نے آکھیا میرا پتر تیرے ابے نے ٹرتی باقی یہ خط لکھ دیتا ہے کہ جدا میرا حسین مشکل جاوے میرے بچے قاسم نے خط دے میں خط جا کے بھی کیسے مسلمانوں خط پکڑے ہیں لے کے حضرت امام حسین دی بارگاہ پاک شہزادہ قاسم پاک آئے خط کھولیا امام نے کہ لکھیا ہویا آئی قاسمہ تیری عمر 14 سالوں سی تو 14 سالہ دا جوانوں سے کربل دا میدانوں سی میرے ویر دے امتحانوں سی میرا بچہ قربانی دے میں حسن دی روح تیرے دے راضی ہو سی جدا پیادہ خط آیا ویکھیا تے امام رو نے فرمایا میرا بچہ میں تنوں ہون روک نہیں سکدا آپ جناب والا تلوار ہاتھ پکڑا کے ٹوریا گھوڑے تے سوار ہو کے نہ آئے پیدل چل کے آئے مسلمانوں ایک راوی لکھدا ہے یزیدیاں دے پاسے کھلوتا ہے آدھا اللہ دی قسم ہے پامے میں مخالف کیمپ پہ جامی لیکن جس لئے حسن دا بیٹا آیا انہیں لگدا ہے جنہیں 14ویں دا چند کر بنا دے میدان جتر آیا ہے اتنے سونے سیادان اتنیاں نورانی چہریان آخر رسول اللہ دی اولادان آدھا ہے ململ دے کمیز دے شلوار حضرت شہزادہ قاسم نے پائے ہویان جتی دا سجے پاسے علی پیر دا ایک تسمہ ٹوٹا ہویا میں اکھی نالوے دا بیامی رسول دے بیٹے دا بیٹا امام حسن دلخت جگر جدوں کر بنا دے میدان یزیدیاں دے سامنے آن کھلوتا للکار کیا کیا ہوئے بے حیاؤ کلمہ ساڑے نانے دا پڑھنا لے ہو تے بے ایمانو آؤ حسن دا شیر میدان چاگے ہے مسلمانوں اے آئے بے ایمان لڑن واسطے تاریخ دیا کتابہ میں لکھیا پہ ہے پہلے حملے دے وقت شہزادہ قاسم نے 19 کوفیانوں جہنم واصل کیتا اللہ اکبر کئی بے ایمانوں لتاڑ کے ست دیتا اللہ اکبر اس بے ایمان عمر بن سعد نے جنابے کیا کہ شہزادہ حسن قابو وچ نہیں آندا حضرت قاسم حسن پاک دے شہزادے قابو وچ نہیں آندے ارزق نام دا ایک پہلوان آئی انہوں ایسا کیا مان کے اس بچے دے مقابلے جوان اتنے بندے ماری کھلوتا ہے او سکا بالے میں کی میں مقابلے وچ جاواں او سکا علی دا خون ہے پال نہ سمجھ او سکا میرے 4 پترن میں بھیجینا 4 پترن سکرے میدان چاہے مقابلہ کرنے واسطے مسلمانوں علی دے نال نے 4 جہنم واصل کر دیتا انہیں بے ایمان شراب دے نشے وچ دھڑ ہو کے گالیاں بکدا ہویا میدان چایا گھوڑے تے سوار ہو کے بے غیرت گالیاں کڑتا ہویا آیا مولا حسن دے پتر نے فرمایا گالیاں دا جواب دیونا ساڑا شیبہ نہیں پر تو ایڈا بڑا پہلوان ہے تینوں گھوڑے دی زین کسن دا پتہ کوئی نہیں میرے نبی فرمایا الحرب خدا تم جنگ جناب والا اللہ اکبر مسلمانوں جنگ عزمائش بھی ہوندی ہے تے جنگ دے اندر اللہ اکبر فن بھی چلتا ہے حضرت شہزادہ قاسم عمر اگر 14 سال آئی آپ نے فرمایا تینوں گھوڑے دی زین کسن دا پتہ نہیں چوئیوں دی توجہ زین ول گئی حسن دے شہزادے نے تلوار چلائی لوہے دا لباس کٹ دی ہوئی سجے کندھے تے جناب والا تلوار پئی 2 ٹکڑے بے ایمان نو کر دیتا گھوڑا بھی کٹی گیا تے امام حسین نے نعرہ تکبیر بلند فرمایا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو علی شیر خدا معلوم ہوتا ہے سبحان اللہ آخرکار گھیرے وچ پا کے امام قاسم نو زمین تے سٹونے لین دونے زمین تے آواز دیتی یا ماؤ ادرکنی چاچا جان میری مدد نو آؤ امام حسین بھتیجے تے آئے آکے گود چپایا گود دے اندر روح پرواز کر گئی چاکے جنر خیمے اول لے کے سید تریا راوی لکھ دے میں اکھی نال بیتا کلوتامی اتنے کڑیل جوانان کلاوے میں چپایا ہویا حسین نے
شہزادے قاسم دے پیراں دے انگوٹھے زمین تے خط بنائی جاندے ہیں زمین تے لکھ دے جاندے ہیں تے جدا خیمیاں دے کول آئے اور راویہ دا ایک بی بی بار نکلی تے جدا آئی تے میں پوچھیا یار بی بی کون ہے پتہ چلے آئے حسن دی بہن بی بی زینب لوگوں پہ کے گھر دے اتے مصیبت آ جائے تے دھیاں قدر برداشت کر دیا بی بی زینب نے آ کے حضرت قاسم پاک نو گودی وچ پا کے جمعہ پیار کیتا تے حسن دیاں یاداں تازہ ہو گئیاں شالا مرمنا او ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بہنا شالا مرمنا ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بہنا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سبحان اللہ حضرت پیر میر علی شاہ صاحب قبلہ عالم گولوی رحمت اللہ علیہ نے مہندی لکھی ہند کو زبان آپ فرماندے نے اے مہندی سونے باغ دیے اے مہندی سونے بھاگ دیے بھائیو تہرو کم والی لاگ دیے تائیوں ہو نالنا وہ مل دیے اے مہندی روز ازل دیے سبحان اللہ نبی علی دا ادر یگانا تے فاطمہ مائی دا مال خزانہ تے نانے پاک دا بین کے بانا طرف کربل دے تھیا زمانہ آج عرش ترین پہ ہل دیے اے مہندی روز سبحان اللہ حضور والا علماء بیٹھے میں انہاں دنوں دے اندر ایک کتاب اکثر اپنے مطالعے رکھے اس کتاب کا نام ہے السوائق المورقہ حافظ علامہ ابن حجر حیتمی مکی شافی رحمت اللہ علیہ دی کتاب ہے آپ نے فضائل اہل بیت دے اوپر اور فضائل صحابہ دے اوپر لکھی ہے بڑی عظیم کتاب ہے وہ دے وچ میں ایک واقعہ پڑھے میرا دل ہے کہ میں آخری میسیج دے طور تے تانوں سناواں حیا دین ہے ادب دین ہے جس دین وچ حیا کوئی نہیں وہ کوئی دین کوئی نہیں جس دین وچ ادب کوئی نہیں وہ کوئی دین کوئی یہ گل ذہن نشین کر لو بھاویں وہ نمازی ہوے بھاویں کعبے دا حاجی ہوے بھاویں کسی مدرسے دا شیخ الحدیث ہوے جے حیا نہیں رسول اللہ دے رشتیاں دا تو خدا دی قسمیں او دے پلے ککھ کوئی نہیں نہ کوئی او دا دین ہے حافظ ابن حجر حیتمی رحمت اللہ علیہ فرما گئے مراکش دیکھ بادشاہ نو نبی پاک علیہ السلام نے خواب وچ زیارت کرائی کہ تیرے شہر فاس دے اندر جیل دے اندر ایک قیدی ڈھکا ہو جائے جائے قتل کیتا ہے قتل دا مجرم ہے میں محمد تینو حکم دینا انہوں رہا کر رات میں ستا ہویا بادشاہ حضور زیارت کرائی سرکار جنہوں زیارت کرامن حضور ہی کریں دن شیطان میرے نبی دی مثل نہیں بن سکتا توجہ کرائے حضور فرمایا قاتل ہے لیکن میں حکم دینا انہوں رہا کر اٹھیا بادشاہ گھبرا گیا قاضی نے بلایا قاضی صاحب سرکار دی زیارت ہوئی ہے نبی پاک فرمایا فلانی چیل فلاں نمبر دا قیدی قاتل ہے لیکن میرا حکم ہے رہا کر قاضی نے اگو رسول اللہ دے دین نو رکھے اسا کا بادشاہ سلامت ان النفس بالنفس قرآن دا قانون ہے جان دا بدلہ جان ہے میں اس قاتل نو جان دا ہو اقراری مجرم ہے تے اساں فیصلہ کیتا ہے قرآن دے قانون دے مطابق تو ٹینشن نہ لے اساں نبی دی شریعت دی مخالفت کوئی نہیں کیتی بادشاہ چپ ہو دوجی رات بادشاہ مڑ محل وچ ون کے ستا سرکار مڑ زیارت کرائی فرمایا میں جو تینوں واقعی چھوڑ دے مڑ قاضی نو بلایا قاضی آیا مڑ قاضی نے مطمئن کر لیا پیر پکڑ شکڑ کے مسلمانوں دوجی رات گزر گئی جنا تیسری رات آئی نا تو میرے نبی مڑ زیارت کرائی حضور جلال چاند فرمایا چھوڑے نہ کہ میں خود چھوڑا میں جو تینوں آدھا پیا چھوڑ
بادشاہ دا جسم کمبن لگ گیا، اٹھیا قاضی نو بلایا، قاضی نو آکھن لگا آپ ہی بے ایمان ہونا چاہنے تے مینوں بھی کرنا چاہنے۔ اج حضور ناراض ہوئے، جلدی بن اس قاتل نو لے کے آ۔ حضرات قاضی دوڑیا پولیس والے نال لے کے، راتی جیل دا دروازہ کھلوا کے قاتل نو باہر کڈیا، پکڑ کے لے آندا بادشاہ کولوں۔ پولیس چلی گئی، 3 بندے محل جمع ہوئے، ایک بادشاہ، ایک قاضی، ایک کو نوجوان 20 سال دی عمر دا بچہ۔ بادشاہ رو پیا، اس کہا یار تو قاتل تا ہیں، یہ وچ تے شک کوئی نہیں، لیکن رسول تیرے بارے حکم پہ دیندے نے رہا کر، مینوں وجہ دس تیرے قتل دی وجہ کی ہے، تو کس وجہ تو قتل کیتا ہے؟ اللہ دی قسم ہے ڈھائی مار کے رو پیا۔ اس کہا میں نکمے دی حضور سفارش کرے، حضور حکم دے میں رہا کر، میں تا اس قابل کوئی نہ۔ اس کہا حضور 3 راتی مسلسل سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم میرے کول آئے۔ اس کہا بادشاہ تیرے شہر دے اسی لوگ ہیں، اسے فاس دے رمن والے 4 یار سے بیلیاں سے بڑے امیر تاجراں دے پترا سے فلانے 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 دے اسا آپس گروپ پائی ایک۔ مسلمانوں اے اپنے اپنے نصیب دی بات ہوندی ہے، ویکھو اے بھی گروپ پہ نوجواناں دا انجمن غوثیہ میریہ دے نا تے جڑے حضور دے ذکر دیاں محفلاں کریں دے، سمجھ آئی؟ جڑے پاسے رب موڑے چاہ وہی گروپ ہوندے جڑے شراب کباب دیاں محفلاں سجیندے۔ اس کہا بادشاہ پیسے دی ریل پہ لائی، دولت دی ریل پہ لائی، اساں ہر ہفتے شہر دے کسے کونے تے مکان کرائے تے لے کے شراب شباب دا انتظام کریں دے آسے، شراب پیمنی، کھانا کھامنا، تے ایک عورت اسا رکھی ہوئی ہے جو ساڑھے واسطے عیاشی دا انتظام کریں دی ہے، اسا انہوں پیسے دیں دے آسے۔ فلانے محلے وچ آخری باری اسا جمع ہوئے، 4 بیلی اسا اتھے بن کے شراب پیتی، کھانا کھادا، تے اس عورت نے آکھیا ہاں عیاشی دا انتظام کیتے، اس کا فلانے کمرے وعدہ سب تو پہلے میں گیا اس کمرے، اگرچہ میں نشے چامی لیکن میں حیران ہو گیا ہوں کہ میں ویکھیا کہ جڑی بی بی آج آئی بیٹھی آئی سر تو لے کے پیراں تک دا پورا بدن پردے چاہیے، میں نے معلوم ہویا ہے کسے شریف گھر دی بچی ہے۔ میں اندر داخل ہویا، میرے منہ چو شراب دی ہمک نکلی، بچی نو پتہ چل گیا کہ میں غلط جگہ تے آ گئی ہاں، برکے دے وچوں رو پئی تے میں ہاتھ جوڑ کے آکھن لگی میری عزت دی حفاظت کریں، میں عام عورت نہیں، میں رسول اللہ دی اولاد ہاں، سبحان اللہ، میں بی بی فاطمہ زہرا دی اولاد ہاں، میرا حیا کریں۔ اے بے ایمان عورت مینوں اپنی بیٹی نو کم کرامن دے بہانے منتاں کر کے لے آئیے، کیا بات، میں سید زادیاں میرا ادب کریں۔ مسلمانوں اے جوان بادشاہ نو آدھا ہے میری اکھیں شرم تو جھک گئیاں، دعا کرو بندہ شالا باغی نہ ہو دے، گناہگار دی چل جاندی نے باغی دی نہیں چلدی، اللہ جاندے نے گناہگار مڑ جاندے باغی نہیں مڑ دے، اللہ ڈھیل دیندہ ہے اگاں ودو۔ اے یزیدی باغی آن گناہگار کوئی نہ، ہور باغی کوئی نہیں گناہگار آئی، جڑا گناہگار آئی ہو حسین دے قافلے چان اللہ، جڑے باغی آنو بے ایمان نمازاں بھی پڑھتے رہے، رسول دی اولاد بھی قتل کرتے رہے، سمجھ آ رہی ہے نا جی؟ اس واسطے باغی نہ بڑھو، رسول اللہ دے رشتیاں دا ادب تے حیا لازمی زندگی وچ رکھو۔ او آدھا میں شرم تو سر جھک گیا، میں ہاتھ جوڑ لے، اکھی چونجو آ گئے، نشے ترٹ گئے، میں آکھا بی بی او میرا کمرے چاون میں نو معاف کر دے، میں نو پتہ کوئی نہیں کہ سید ذاتی آئی ہوئی ہے، میں ہاتھ جوڑ کے معافی منگلا، رسول اللہ کو لوں میں نو معافی لے دے، میں تیری عزت کا پاسبان، سبحان اللہ، گھبرانا میں جانا تے میرا کم جانے، بی بی آکھیا کوثر دے جام نہ پلاواں تے رسول اللہ دی اولاد نہ آکھی، نانے محمد دے کولوں آدھے میں باہر آیا، میں اپنے بیلیاں دے کول آ گیا، میں آکھیا حیا کرو ظالمو، اے مائی اج کمینی عورت سید ذاتی نو لے کے آئی ہے، اج اساں باڈر تے آئے کھلوتے ہیں، نبی پاک علیہ السلام ناراض ہو گئے تے کیڑا پاس ہے، او جڑے ترے آن بے ایمان آن انہاں کیا سا پیسے
کھڑے ہوئے نا اساں تا جامنا ہی جامنا ہے ایویں اگاں ودے تے میں انہاں جو ایک نو خنجر ماریا تے پیٹ وچ خنجر لگیا او تئی کڈیا نہیں جے تئی مریا نہیں باقی دو نس گئے قتل ضرور کیتا ہے مگر آل محمد دی عزت بچاون دی خاطر کیتا توجہ ہے سبحان اللہ دین حیا دا نام ہے دین ادب دا نام ہے کلمہ رسول دا پڑھے تے امہات المومنین دا بے ادب کلمہ رسول دا پڑھے تے میرے نبی دے یاراں دا بے ادب ہوئے کلمہ رسول دا پڑھے تے حضور دی اولاد دا بے ادب ہوئے مسلمانوں ککھ نہیں جے رانا پلے جے بچاونا چاہندے ہوئے اعمال جے وطن بچاونا چاہندے ہوئے نہ دے تے مڑ آؤ آل نبی دی عزت خاطر وچ اکھاڑے دے آل نبی دی عزت خاطر وچ اکھاڑے دے شیخ جنید دا او جان کے ڈھینا چنگا لگدا ہے ذکر نبی دا او کردیاں رہنا چنگا لگدا ہے سبحان اللہ میں انجمن غوثیہ میریہ دے احباب اور جتنے بھی معزز علماء کرام تشریف لے آئے انہاں سب دا شکریہ ادا کرنا کہ جناب نے اس مجلس سے چاہ کے میں فقیر نو عزت بخشیے اللہ تواڈا سایہ عوام اہل سنت تے سراں تے قائم دائم رکھے جتنے احباب تشریف لائے ہو اللہ سب دی خیر فرمائے اور اللہ امام حسین اور آل رسول دی محبت دا بہترین اجر دنیا وچ بھی عطا کرے اور آخرت دے اندر بھی عطا کرے یار زندہ صحبت باقی وما علینا